ناصرا ودليلا وعينا اتعد مشكلا هو رزقا تونا وتمشيئه فيما قبيلا. اللهم صل على محمد وعلى محمد وعجل فرج على محمد وعلى محمد. صلوات عظيم عبادت صالح عبادت فرماؤ چھو سلامات سارے تے اونچی آواز دے ٹائم بھی تھوڑے خطبے والے ٹائم میں بچاؤں. ماشاء اللہ کیونکہ رات ہو گئی تو گھر کا انتظار ہو سکے. ہر وہ بندے کو گھر کا انتظار ہوتا ہے جیسے گھر ہوں. دعا کی آخری کنال کے دروازے تے اکبر دا غریب بابا. ہاں جو ایسی کری ہے تیرے واسی جی ہے کرے سر اجر مل سی. میرے ماں بھی وہ گھوڑے تے چڑھن لگے باغ ہاتھ پائے نے زمین تو پیر چا کے رکاب پاؤن لگے. جڑے جوان بیٹھے ہو کئی ویل بہ گئے وہ ممبر دی عزت دی قسم ہے ایو چڑھن لگے اللہ درجات بلند کرے بابا صاحب حسین شاہ وی اللہ دے او پڑھ دے ہو دے چڑھن لگے تے میدان وچ تھانے علی اکبر دی لاش پاونی ہے. انشاءاللہ اپنے غم وچ ہائے کران بسم اللہ کوشش کی گھوڑے تے سوار تھی وت ڈٹھانے تا باز دے کٹے بازو سونی ہے کتنی صدقہ چلا ہے قبول ہوئی بسم اللہ کرا کیویں گھوڑے تے چڑھا لگے تے باغ وچ کمبدا ہوئے ہاتھ ہے چاڑا تے ہیڑ چڑھا ونی گئی. جڑا بندہ لفظ تے رو دے او دے واسطے بھائی لفظ دے جڑا اشارے تے رو دے او دیکھ میرے پاسے گھوڑے تے چاڑا تے ہیڑ چڑھا ونی گئی چڑھے تے ہن بھیڑ دے کیا دین تائیں چڑھایا میں کو گھوڑے تے نہیں لفظ تے کو اٹھ تے کون گھوڑے بسم اللہ کرا زندگی ہو گئی مجبور منت لاؤ ایک دفعہ زمین والے پاس دیتی ہو پیو بیٹھو دل لکھے معافی رہے سے ممبر دی عزت دی قسم ہے جڑا میرے امام بیٹھے بھائی جان چار سالہ دی دھی کیویں گھوڑے دے سو میں نپی بیٹھی ہے دے بابے دا گھوڑا تری منت کنا نہ کرا منت کرے دی واسطے ہاں بابے دے بعد ہے کوئی نہ جدے سینے تے سمسا منت لا میرے بابے کو میدان نہ گھین وانے تائیں ٹور وجنے تے میں اجڑ وجنے کیا بات ہے لی جی ہے قبول فرما نہیں سید علی امام ہو کے حکم کیا دیتا وقت جہاں میری دھی جاگ پوے جن تے ونجے وقت کو روکے نہیں پتہ آئی میرے امام کو دھی ملنا سی دھی آ لیو میدان چاہے بے مثال جنگ کی کڑ تے کم دا ہوئے ہاتھ
ਸਜਾਓ ਕੋਈ ਨਾ ਉਹ ਲੈ ਵਾਦਾ ਤੂੰ
ਰੋਮਣਾ ਲਿਓ ਦਹੀ ਆਉਂਦੀ ਰਹੀਏ ਲਾਲ ਹਟਾ ਛੋੜੇ ਨੇ ਭਾਈ ਦਾ ਦੇਖੇ ਮੇਰੇ ਪਾਸੇ
سارے گل گیارہ بجے تک ٹائم ہے رضا کریم مول تباس